دیس پردیس ٹی وی جرمنی دے شکریے نال سرگودھا پنجاب پاکستان توں تہاڈی سیوا وچ محمد یار انصر حاضر ہاں۔ کجھ شعراں دی حاضری تہاڈے واسطے کہ دکھ رفتہ رفتہ ودھدے ویندے، سکھ کوئی نہ پرتوں پاسا۔ دکھ رفتہ رفتہ ودھدے ویندن، سکھ کوئی نہ پرتوں پاسا۔ گئے امن لٹی میں اجڑ گیا، بلیاں توں مک گیا آسا۔ تے کیتی جدن دی انصر کنڈ بختاں، دیندا کوئی نہیں آن دلاسا۔ معصوم دی پیاس دا واسطہ ہے، ربا سکھاں دا کھول خلاصہ۔ تے زردار انسان دا جو وی ہے، ہو ویندا حکم قبول ہے۔ زردار انسان دا جو وی ہے، ہو ویندا حکم قبول ہے۔ آئی سنگتاں ہن اغراض تے مبنی، ویہدا کوئی نہیں وصف اصول ہے۔ تے مفلس دی مدد کریندا ہی کوئی نہیں، مفلس دی مدد کریندا ہی کوئی نہیں۔ او کیا وقت نوں دیندا ہے طول اے، اج بخت نوں فقط سلام اے، انصر ویلا دائیا رکھن فضول اے۔ تے دکھ وڈے وڈے آئے ہوئے ٹل ویندن، جداں بخت چا پرتن پاسا۔ دکھ وڈے وڈے آئے ہوئے ٹل ویندن، جداں بخت چا پرتن پاسا۔ بندہ موت دے منہ چوں بچ ویندا ہے، جے دیوے سجن دلاسا۔ تے مینوں پک اے میری قسمت وچ نہیں عید خوشی تے ہاسا۔ لگی ٹھوکر ڈھہہ کے بھج گیا انصر میری ہر حسرت دا کاسا۔ تے توجہ کرسو کہ زندگی وچ اکثر کئی واری دینہہ تلخ غریب تے آئے ہن۔ جناب مومن ہاشمی صاحب، توجہ کرسو کہ زندگی وچ اکثر کئی واری دینہہ تلخ غریب تے آئے ہن۔ نموں ساہ کڈھیا کسے بشر اگے، وڈی ٹھاٹھ دے نال نبھائے ہن۔ تے بھاویں ڈھاندا وتیوم تاں وی ساہندا وتیوم، بھاویں ڈھاندا وتیوم تاں وی ساہندا وتیوم۔ کیوں جو رب سائیں بھار چوائے ہن، انہاں انصر لٹیا من مرضی دا، جیہڑے اچکے سجن بنائے ہن۔ تے انجے ودیاں ودیاں ہسڑ پیوم، ہنج لڑھ پئی اچنا چیتی۔ انجے ودیاں ودیاں ہسڑ پیوم، ہنج لڑھ پئی اچنا چیتی۔ روح بڈ گیا غم دے جہلم وچ، میتھے حشر بپا ہوئے کیتی۔ مومن صاحب، کہ گھلے گرم ولونے یاداں دے، گئی سک سدھراں دی کھیتی۔ میں انصر نکھڑ کے ویکھ لیا، بندے مار گھتیندن بھیتی۔ تے خوش وسن دا اج دی دنیا تے امکان نظردا ہی کوئی نہیں۔ خوش وسن دا اج دی دنیا تے امکان نظردا ہی کوئی نہیں۔ سجناں دے روپ وچ دشمن ہن، دکھ ویکھ کے جردا ہی کوئی نہیں۔ تے کسے کیرے سجن دی سک دا کاسا خالی ویکھ کے بھردا ہی کوئی نہیں۔ میں انصر نکھڑ کے ویکھ لیا ہے، کوئی کہیں پچھے مردا ہی کوئی نہیں۔ تے زردار انسان دا جو وی ہے، زردار انسان دا جو وی ہے، زردار انسان دا جو وی ہے، ہو ویندا حکم قبول ہے۔ آئی سنگتاں ہن اغراض تے مبنی، ویہدا کوئی نہیں وصف اصول ہے۔ تے مفلس دی مدد کریندا ہی کوئی نہیں، مفلس دی مدد کریندا ہی کوئی نہیں۔ کیا وقت نوں دینا ہے طول اے، اج بخت نوں فقط سلام اے، انصر ویلا دائیا رکھن فضول اے۔ تے توجہ کرسو کہ وعدے روز کرینا نال میرے، پچھتاسیں ہک دینہہ انصر۔ وعدے روز کرینا نال میرے، پچھتاسیں ہک دینہہ انصر۔ اج بخت تے تائیں پرواہ نوں رکھدا، گھبراسیں ہک دینہہ انصر۔ تے تینوں گزریا ویلا یاد آسی، تینوں گزریا ویلا یاد آسی، آپے آسیں ہک دینہہ انصر۔ انجے انصر انصر کسے ڈٹھا ہویا انصر، پچھ بہسیں ہک دینہہ انصر۔ تے توجہ کرسو کہ میں تاں ہر ساہ تیرے ناویں لا کے تینوں خود مختاریاں دتیاں۔ میں تاں ہر ساہ تیرے ناویں لا کے تینوں خود مختاریاں دتیاں۔ بھاویں در در پنیاں، جھنکاں جھلیاں، پن خوشیاں ساریاں دتیاں۔ تے ایہہ تاں میں جاناں یا رب میرا، ایہہ تاں میں جاناں یا رب میرا، تینوں ڈھیر اداریاں دتیاں۔ کیتا کی نہیں انصر تیری خاطر، توں ہر جا ہاریاں دتیاں۔ تے توجہ کرسو کہ آئی غربت وسر بیمار گیو اے، تساں ہائے وقتاں دے بیلی۔ آئی غربت وسر بیمار گیو اے، تساں ہائے بختاں دے بیلی، تیرے باجھوں میرے دل کملے دی ہے پئی سنسان حویلی۔ تے تساں غرضاں تائیں ہائے پک ہو گئے، تساں غرضاں تائیں ہائے پک ہو گئے، اساں تانگھ رکھی ہا ویلھی۔ تیرے راہ تے بیٹھیاں ڈھل گئی انصر جوبن دی رت البیلی۔ تے سجناں دے روپ وچ شکاری میں ڈٹھن، سجناں دے روپ وچ شکاری میں ڈٹھن، تے الفت دے جگ تے وپاری میں ڈٹھن۔ زلفاں دا قیدی نہ ہووے کوئی انصر، انہاں پچھے ہوندے آزاری میں ڈٹھن۔ تے دلبر دی مینوں ادا لٹ لیا اے، ہاسے دی گل نہیں، سبھا لٹ لیا اے۔ انصر جے دساں حقیقت مزید اے، تے ہتھاں تے لگی حنا لٹ لیا اے۔ تے اوہدی بے حد کرم نوازیاں دی شب رات جے ہوندی وتے۔ جناب محترم مومن ہاشمی صاحب توجہ کرسو کہ اوہدی بے حد کرم نوازیاں دی شب رات جے ہوندی وتے، نہیں لوڑ بیمار نوں دارواں دی، ملاقات جے ہوندی وتے۔ پئی میرے سکدے دل تے نخریاں دی برسات جے ہوندی وتے، میتھے انصر اتنا ہی کافی ہے، گل بات جے ہوندی وتے۔ تے ہر ممکن نہیں کلا وطن تیرے تے، ہووے قبل مبارک تہانوں۔ ہر ممکن نہیں کلا وطن تیرے تے، ہووے قبل مبارک تہانوں۔ ہک سجن سلامت، دوآ عید وطن تے، ہووے ڈبل مبارک تہانوں۔ پئی چواں پاسے تہاڈے خوشیاں دے آئے بدل مبارک تہانوں۔ پکھی واس رہو انصر تا زندگی، تہاڈا عدل مبارک تہانوں۔ تے بھل ونجن دی گل نہیں، یاد تاں ہے پر ودا اے دل گھبراندا۔ میرا بخت اڈیک دی سیج اتے دینہہ رات ودا اے اگھلاندا۔ بے جان طبیعت ہو گئی اے، بے جان طبیعت ہو گئی اے، پتہ لگدا نہیں دھپ چھاں دا۔ ساری زندگی انصر سجناں توں نہ ٹھریا خطہ ہاں دا۔ تے ہک شعر جی، توجہ کرسو تسیں کہ غربت تے میں بند لکھیا جی، اگر توجہ کرسو تاں، کدی شکل انسان اچ دسیا غربت، گھروں دھکیاں نال کڈھاؤں گا۔ کدی شکل انسان اچ دسیا غربت، گھروں دھکیاں نال کڈھاؤں گا۔ انجے غربت، غربت، ہائے غربت، ہر جا بدنام کراؤں ہا۔ تے تینوں پور کے بھوئیں چ ادھی تائیں اتوں پتھراں نال چٹاؤں ہا۔ ککھ چن کے انصر نفرت دے، چھک تیلی ساڑ گھتاؤں ہا۔ تے جس رات نوں خواب وچ ماہی ملیا، او رات سہاگ ہو گئی آ۔ جس رات نوں خواب وچ ماہی ملیا، او رات سہاگ ہو گئی آ۔ پہلے زندگی بن ملہار گئی، پچھے دیپک راگ ہو گئی آ۔ پئی اوہدی کھیڈدی کھیڈدی زلف سیاہ، زہریلا ناگ ہو گئی آ۔ جتی کائی نہ پیری انصر دے، پچھوں بھجدیاں جاگ ہو گئی آ۔ تے نت ہسڑیا رہندا اے دل کملا اوہدے محض دیدار دی خاطر۔ نت ہسڑیا رہندا اے دل کملا اوہدے محض دیدار دی خاطر۔ جس اج تائیں بہتر سوچی نہیں کدی میں بیمار دی خاطر۔ نت سوگ دی پھوڑی گھت بہناں، دل روندا یار دی خاطر۔ کر انصر موت قبول گیا ہک اس منٹھار دی خاطر۔ تے توجہ کرسو کہ ایہہ کون مسافر شام دے ویلے درداں دے وین الیندا اے؟ ایہہ کون مسافر شام دے ویلے درداں دے وین الیندا اے؟ ودا آپ وی روندا اے، قسمت نوں، خلقت نوں نال رویندا اے۔ تے ہتھیں چا کے کاسا حسرت دا، بے وطن ودا سدویندا اے۔ ہے انصر گزریاں ویلیاں دے ودا ذہن توں نقش مٹیندا اے۔ تے آخری شعر توجہ کرسو کہ پایا گل جنجال محبتاں، کیتا من کنگال محبتاں۔ او جیہڑے راہ تے ٹردا وتیوم، کوئی نہ کیتا، کوئی نہ پچھیا حال محبتاں۔ ویہدیاں رہیاں وطن کھسی گئے، کیتا کوئی نہ خیال محبتاں۔ انصر ہر کوئی بلدی دا ہے، نہ لدھیاں لجپال محبتاں۔ والسلام۔